سارے دی اجازت ہے سنا دیے جی. علی دو جہانا دو مشکل کشا ہے علی کی تے مشکل کشا سیدا ہے. میں ہتھاں دی زیارت کر لوا. اللہ اکبر اللہ اکبر. بھائی جی وہ زندگیاں جی زندگیاں دراز ہون بھائی مالک سلامت رکھن. علی دو جہاناں دا مشکل کشا ہے علی کی تے مشکل کشا سیدہ ہے. انہا بزرگاں دی زندگی ہے جوان جوانیاں مارن پئی. اے سطر پھر پڑھنا ہن تشریح دی ضرورت نہیں تو سے اتنی دعا کر دیتی ہے سطر پھر پڑھنا سانی تے پوری توجہ جانا. علی دو جہاناں دا مشکل کشا ہے علی کی تے مشکل کشا سیدہ ہے. زمانے دیا پتلانی ماں ہے مگر اپنے باغ دی ماں سیدہ. مرحبا کیا بات ہے بھائی کیا بات ہے جیسا. یہ ہاتھ کہیں دے بہت آئی لوگ کیا روحانیت ہے بھائی. زندگیاں دراز بھائی زندگیاں مالک سلامت. میں پہلے گزارش کی تھی میری جرات ہی نہیں پاک سین دی عظمت پیش کرا اپنے ذہن مطابق بی بی دی شان سناونی ہے. اور جڑا میں شعر پڑھنے لگا میں پنجابی پڑھ رہا ہوں. اگر اس مجمع چ دعا نہ مل سی تو کس مجمع چ مل سی بھائی. اس تالے زدار ہو لفظ تو سمجھتے پہ ہو اور میں تھوڑے تک پہنچا رہی ہوں. میں شان سناونے لگا کوئی تشریح نہیں کر رہا کائنات دی قیمت دا شعر تھوڑے حوالے کر رہا ہوں. کلام خدا اللہ اکبر بھائی. جی وہ زندگی دراز ہوں جی مالک سلامت رکھن. علی کی تے مشکل کشا سیدہ ہے زمانے دی ہر ماں تا پتران دی ماں ہے مگر اپنے بابے دی ماں سیدہ ہے. بھائی پوری توجہ چلنا جنہوں ادب دی ذاکری نال پیار ہے. کلام خدا وی دے در تلان دے محمد کی تیوہ سیدہ. اللہ اکبر بھائی. زندگیاں مالک سلامت رکھن بھائی. سلام ہے توڑی میں آرنوں تو ساکھ ادا کر دیتا تو سا اتنیاں دعوہ کر دیتی ہیں. مالک نے اتنی عزتوں جو دیتی ہیں مالک نے اتنی شان جو دیتی ہے. میں دسنا چاہنا مالک نے پاک سیدان و اختیارات کتنے دیتے ہیں. ہاں مالک نے پاک سیدان و اختیارات کتنے دیتے ہیں. ایک کل خدا دا مالک بنایا تے سارے زمانے دا مالک بنایا. مرحبا مرحبا. نا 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 میں دعا لینی ہے بھائی تیزدار بیٹھو میں دعویٰ کیتے ثبوت دیوڑ لگا. ایک کل خدا دا مالک بنایا رے سارے زمانے دا مالک بنایا. زمانے دی روزی جدا بن کے آنے تا دینی علی بس. سبحان اللہ. اچھا اچھا جی چلو چاچو رند حکم ہے میں پھر پڑھ دینا بھائی. عزت لے دار بیٹھے ہو. ایک کل خدا دا مالک بنایا تے سارے زمانے دا مالک بنایا. زمانے دی روزی
اللہ جی.